کیوں پاؤندا اے۔ پٹ چیریا منڈے نے، کر لیا قابو۔ لا لا ذرا زور ببر شیرا، باہر کڈھنے دیاں کوششاں، پکڑ پوری بنا لئی اے۔ چل وی ببر شیر، توحید والا۔ عبداللہ ورک، عبداللہ ورک ایس ویلے ڈکنے دی کوشش پوری اے۔ ٹک ٹک چلدی گھڑی، تاڑی تاں مارو ذرا سارے رل کے۔ آ جا وی عبداللہ، عبداللہ پت، 500 چل جاوید گجر صاحب، ایدھر پت۔ پیسے میرے کولوں آ جاندے آ، ٹرانزیکشن ہو جاندی اودھروں ATM تے۔ آ چل وی، دوئے پاسے آ گیا وسیم کمبوہ، محمد افضال صدیق بٹ۔ نہیں، صدیق بٹ جیہے جمنے ماواں پتر روز دیہاڑے، ایہنے مار کے بھب تے بکلاں وچ کئی گبھرو سجناں واڑے۔ سی چیتے ورگیاں پھرتیاں تے باز جیہی سی اکھ۔ نہیں، صدیق بٹ جیہے جمنے، اوہ چ کھڈاری ہون گے لکھ۔ لے وی قسم لگے جیہڑا بندہ تاڑی نہ مارے۔ دیکھ ذرا، منڈے نے لک بھریا اور وسیم کمبوہ ورگے تکھے ریڈر نوں ڈکدا۔ رانے انصر لئی تاڑیاں۔ اور چودھری جاوید گجر صاحب ولوں 500۔ پت جاوید گجر صاحب تاڑیاں نہیں ماردے، 500 دے دیندے۔ ایدھر آ جا سدھا۔ آ جا وی۔ باقی متر سارے کبڈی نال جڑ کے ایس ویلے پورا چس لے رہے۔ عظیم چٹھا پنڈ مٹھیاں والا، ایہہ شبیر سدھواں والے دا بھانجا منڈا، پورا قد کاٹھ آ، سوہنا سریر منڈے دا۔ دیکھ ذرا، پٹ چیر لیا، بھریا لک، رکھ لیا تھلے۔ اویس جٹ، چودھری امجد جٹ، چودھری امجد جٹ۔ دیکھ ذرا، گٹھ گٹھ اچا کیتا دھرتیوں اپنے گرو نوں ایہنے۔ اویس جٹ، پاکستان دے سوہنے سٹاپراں چ ناں منڈے دا۔ پٹھی پائی اے اور ٹک ٹک چلدی گھڑی، جیہنوں رب سوہنا دیوے۔ دیکھدے آں، تاڑی مارو بھائی اویس جٹ واسطے سارے ذرا۔ آ جا وی جٹا ایدھر، 500 ایدھر۔ چودھری جاوید گجر صاحب، چودھری احسن جاوید گجر، چودھری نیلا گجر چیئرمین۔ آ 500 روپیہ میرے کولے آ۔ اویس جٹ، چودھری امجد جٹ، 56 جیم بیکے والے والے، اوہناں دا شاگرد اے۔ آ جا۔ کہندے جی گرو جنہاں دے ٹپنے تاں چیلے جان چھڑپ۔ افضال صدیق بٹ صاحب کہندے ٹھونگا ماردے سار ای۔ آئے ہائے، تاڑی مارو بٹ واسطے یارا۔ کہندے ٹھونگا ماردے سار ای ٹن کھڑکن۔ جیہڑے گھڑے، اسد ایدھر آ کے پیسے لے جا۔ جیہڑے گھڑے استاداں دے گھڑے ہوئے نیں، آسی کسے جماعتوں نہیں فیل ہوندے۔ جوڑاں نال کہہ دے جنہاں پڑھے ہوئے نیں۔ ایہہ افضال صدیق بٹ the شاگرد آ۔ تاڑی مارو ذرا اسد بٹ واسطے، سوہنی کھیڈ دکھا رہیا۔ اور چودھری جاوید گجر صاحب، جاوید گلوز والے، ساڈے کبڈی دے مہان پروموٹر۔ دیکھ ذرا، چوکھیا قابو آ گیا۔ آئے ہائے، ڈک لیا بائی جی۔ دیکھو ذرا، ایس ویلے زور پورا چلدا۔ دیکھدے آں، تاڑی مارو ذرا۔ آئے ہائے ہائے ہائے۔ علی والا جی، 8 چک 5 گرائیاں والا۔ آ جا چوکھیا، آ جا، 500 روپیے دا۔ ایہہ بائی جی چنیوٹ نہیں، ایتھے 500 توں گھٹ کوئی نہیں ملدا۔ آ جا۔ چودھری محمد جاوید گجر صاحب، جاوید گلوز والے، چودھری احسن جاوید گجر، چودھری نیلا گجر چیئرمین۔ دیکھ ذرا دوئے پاسے حافظ عاصم، عاصم مولے دا ویرا، ٹکر برابر دی۔ ہاں جناب، آ جا چوکھیا اپنے آپ، 100 روپیہ ہور آ تیرا۔ آ جا، بیلنس ودھ جاؤگا، پھڑ۔ ہاں جی، حافظ عاصم آ جا، توں وی پت اپنا پیسے لے جا۔ آئے پھد کے کردا۔ اللہ جی، چل وی ٹکر ہوئی کاشی وٹو دی اور پوائنٹ جوڑدا ہے کاشی وٹو، یاسر چیمے دا شاگرد آ، پنڈ صدر والا، بڑا تگڑا۔ ایہہ فیصل وٹو، ارسلان وٹو، کاشی وٹو، چنگے کھڈاری اس دھرتی تے ہوئے۔ رانا عمران بھولا ایس ویلے بولدا ہویا دھاوا۔ چل وی ببر شیرا، آ پت پنجاب دے دیکھ تے سہی، کیویں ریڈاں تے ریڈاں پیندیاں نیں، ہتھاں وچ پاؤندے جا ہتھ ایہہ، ہکاں نال کیویں ہکاں کھہندیاں نیں۔ اوکڑا ایہناں دے موہرے کی آ سکنا، دوروں دیکھ کے آپ ترہیندیاں نیں۔ اینے سوہنے سریر ہے گبھروآں دے، پارس دیکھ کے بھکھاں لہندیاں نیں۔ ایہہ جناب رانے عمران بھولے لئی وی چودھری جاوید گجر صاحب ولوں انعام۔ اور عظیم چٹھے دا دھاوا اور ٹکر اگے ہوئی اے، چڑھائی پوری اے۔ دیکھدے آں کیہدی ہک تے۔ اویس جٹ اے، جٹ نے دیکھ ذرا پھاٹک لایا، آئے ہائے۔ پھاٹک توں یاد آیا، 8 چک 5 گرائیں چ وی صفدر پھاٹک ہویا۔ انج ای آ جی۔ آ جا وی، آ کے اپنا انعام لے جا۔ چٹھیا آ جا پت، اپنا انعام لے جا۔ پنڈ مٹھیاں والا چودھری گجر، جاوید گلوز والے چودھری حسن جاوید گجر اور چودھری نیلا گجر، نعیم بٹ we آ گیا۔ بٹاں چوں سوہنا بٹ ایس ویلے بائی جی۔ پورا میدان دے وچ بائی جی بٹ بٹ ہو گئی۔ وقاص میسے ہلے جے آ گیا تاں مینوں نظر نہیں آیا۔ بٹ ویر سارے آ گئے۔ عبدالرحمن بٹ، 7 چک جیم نلکا کھوالہ، سرگودھا روڈ فیصل آباد دے وچ۔ بٹ اک گھر دے وچوں اک کبڈی دا سٹار بائی جی بہت اوکھا جمدا۔ بہت بھاگاں والی اوہ ماں ہے جیہدے پنجے سپوت جیہڑے آ پاکستان دی کبڈی دے وچ گجھے نہیں بلکہ کھڑدے ہوئے۔ اور شاہ زور ریڈر ساڈا وقاص بٹ، نعیم بٹ، دھوڑاں پٹ سٹاپر اور اسد بٹ میدان چ ایس ویلے، صدقے جاواں، ایس ویلے میدان دا شنگار بنیا۔ ہک چ ماریا ہتھ، دیکھ چھوٹا بٹ۔ آئے ہائے، جنا نکا اونا ای تکھا۔ آئے ہائے، او قسم لگے، سب تاڑی مارو ذرا۔ آ جاؤ وی آ جا۔ اسد ایدھر، پیسے میرے ول ای ہوندے، تینوں پتہ جدھر میں ہونا۔ آ جا وی آ جا۔ چودھری جاوید گجر صاحب، جاوید گلوز والے۔ جناب چوہدری احسن جاوید گجر صاحب، چوہدری نیلا گجر چیئرمین، جناب اوہناں ولوں اسد نوں ہمیشہ ہی بہت زیادہ پیار اور ہر کھڈاری نوں، ہر ہر سٹاپر نوں، ہر ہر ریڈر نوں مان۔ چل وی سجی کنی مانی ملی، کھبی کنی اویس جٹ اور مدثر مچھو لگ گیا۔ 51 جیمبے سجادہ، اشفاق ڈھلوں چھاکڑ میرا ویرا، اوہدا شاگرد ہے، پاکستان دا ات دا سٹاپر، پہلے کپ شری گرو نانک the best, per point چٹھے دا۔ تاڑی مارو چٹھے واسطے۔ چوہدری جاوید گجر صاحب، آ جا وی کاکا، اپنا انعام لے جا آ کے۔ آ جا وی۔ چوہدری جاوید گجر صاحب، جاوید گلوز والے۔ بھائی جی، پاکستان دے وچ ساڈے لہندے پنجاب دے وچ وڈے پروموٹراں چوں سب توں اچا سچا ناں ہے چوہدری جاوید گجر صاحب۔ آ جا وی عظیم چٹھا۔ اچھا، عاصم مولا آپے لے گیا، ایہہ عظیم چٹھے نوں وی دے دیو۔ آ جا وی، آ جا۔ ہاں جی، ایہہ پیار ہے۔ ایہہ کبڈی دے کھڈاری جیہڑے آ نا، ایہناں نوں پتہ۔ بھائی جی، سانوں خوشبو وی آ جاندی کیہڑے پاسے ہوندے پیسے۔ چل وی، دوئے پاسے دیکھدے آں کیہڑا میدان چ آؤندا، محمد رفیق چوکھیا۔ چل وی، محمد رفیق چوکھیا پولے پولے پب دھردا ہویا۔ کہندا، ڈوڈیاں کھلدیاں نیں، گلاب بندے نیں۔ دریا اچھلدے نیں، سیلاب بندے نیں۔ چن تے تارے ملائے جاون تے مینوں پا کے جناب بندے نیں۔ آئے ہائے، ہاں، شکیل چوکھیا آ گیا ای بھائی، قابو آ گیا ای۔ تاڑی مارو ذرا عبداللہ ورک لئی۔ عبداللہ، ایدھر آ پت اوئے۔ کہندا، میری نچدی جوانی پباں بھار سجنا۔ ایہہ جوانیاں پباں بھار تاں نچدیاں جے پیزے برگر توں بچے ہوئیے، خوراکاں کھادیاں ہون، محنتاں ماریاں ہون، گروآں دی سیوا کیتی ہووے، ماپیاں نوں متھے ٹیکے ہون، فیر میداناں وچ ناں بولدا۔ دیکھ منڈا کالی چیمہ کھڑ گیا، گٹ قابو کرنے دی کوشش، کالی چیمہ۔ اور چڑھائی دیکھ رانا عمران بھولا، پوائنٹ the وادھا، رانے اسرار خان دا ثبوت۔ امجد خان جی پورا سواد لے رہے میچ دا، امجد خان صاحب اور مرزا صغیر صاحب، thank you جناب۔ آ جا وی آ جا، رانا عمران بھولا آ جا۔ چوہدری جاوید گجر صاحب ولوں ہر ہر کھڈاری نوں ستکار۔ چوہدری جاوید گجر صاحب ولوں رانا عمران بھولا نوں اک واری فیر مان ستمان۔ کاشی وٹو، کاشی وٹو، اور دیکھ کھبی کنی توں لگا اویس جٹ۔ جٹ وڑ گیا پورا تھلے، دیکھ پٹ چیرنے دی۔ علی والا، اچھا والا، اوئے ہوئے ہوئے والیا، کی ہو گیا اوئے؟ پنڈ چ کاکا انج کرن ڈیا، پنڈ چ بنائی نہیں گی توں، اتوں تاڑیاں وی نہیں ماردے پنڈ والے۔ آ جا وی آ جا، کاشی وٹو آ جا سوہنیا، کاشی پت آ جا، تیرا انعام آ میرے کولے۔ چوہدری جاوید گجر، جاوید گلوز والے، چوہدری احسن جاوید گجر، چوہدری نیلا گجر صاحب چیئرمین۔ لو جی دیکھو، ایدھر دیکھو کی بنیا ایس ویلے۔ پریس پورا ہمایوں والے دا، اور شکریہ جناب۔ اور ایس ویلے دیکھدے آں کیہدا پوائنٹ اے، ہمایوں والا۔ ٹک ٹک ٹک، تاڑی مار دیو جناب۔ آ جا وی ہمایوں والا، اپنا انعام لے جا۔ چوہدری جاوید صاحب ولوں میرے لئی وی ڈھیر سارا انعام اور ہمایوں والے واسطے وی اک واری فیر۔ بھائی جی آئی جا، ایدھر آئی جانا ذرا، جیہڑا پوائنٹ جوڑے بلا جھجک ایدھر نوں تریا آوے۔ چل وی ایدھر وی ہمایوں، پچھے وی اک بچہ آؤندا ای۔ آ پچھے بچہ۔ چل وی دیکھدے آں ایس ویلے عظیم چٹھا تے مدثر مچھو، مچھو، آئے ہائے، گٹا قابو کیتا۔ آئے میں صدقے جاواں، بھر لیا لک، لا لا زور ذرا۔ آئے ہائے۔ آ جا وی، آ جا چٹھیا، 2000 اے ایس ریٹ تے۔ او قسم لگے، سارے تاڑیاں مارو چوہدری جاوید گجر صاحب دوناں واسطے۔ آ جا وی توں وی مچھو آ جا، مچھو تیرا وی 1000 روپیہ۔ ایہنوں کہندے آ جی دوواں دی قدر کرنی۔ چوہدری جاوید گجر صاحب لئی تاڑیاں مارو نا ذرا سارے۔ اک مچھو دا آ، چٹھیا دونے نہیں تیرے، اک مچھو دا آ۔ مچھو جی ہر ٹورنامنٹ چوں موٹر سائیکل چک لیندا اور چوری نہیں چکدا، بڑا شریف بچہ، انعام جتدا۔ لوکی سمجھدے ہون پتہ چوری چکدا۔ محمد رفیق چوکھیا، اشفاق ڈھلوں چھاکڑ دا ایہہ شاگرد آ منڈا، 51 جیمبے سجادہ، چوہدری خالد جٹ اوجلا، چوہدری نور نبی ڈھلوں میرے ویرے۔ ایس ویلے بولدا ہویا دھاوا میدان دے وچ محمد رفیق چوکھیا۔ اویس جٹ، ٹکر ہوئی مانی ملی دے نال۔ ایہہ مانی ملی نا سجرا شریکا ایہدا۔ اے ملی نہیں، تاڑیاں مارو ذرا۔ چوکھیا تگڑا پوائنٹ جوڑدا ہویا چوکھیا۔ آ جا محمد رفیق چوکھیا، پیسے۔ چل جاوید گجر صاحب بیٹھے ہوئے آ ایدھر۔ کاکا پوائنٹ جیہدا ہو جے، اوہ اپنے پیسے لے جے۔ میں تینوں دسیا، مڑ چنیوٹ کائی نہ، چنیوٹ دا پد کوئی نہ، سوہنے تاں بہوں بہوں ہن، میڈے یار توں ودھ کوئی نہ۔ ایہہ ساڈے ڈسٹرکٹ چنیوٹ دا لاڑا، چوکھیے لئی تاڑیاں مارو، سٹار کھڈاری اے۔ آئے ہے دیکھ اودھر دوئے پاسے پوری ٹکر اے، ماریا ہویا پریس، لت کیتی آ قابو حافظ عاصم اور بابا وقاص چٹھا۔ تاڑی مارو بابے حافظ عاصم واسطے۔ حافظ عاصم آ یار ایدھر سٹیج تے آ لا۔ حافظ عاصم صاحب، عاصم مولے دا ویرا۔ کہندے نا سانھاں دے ویر سانھ ہوندے آ، شیراں دے ویر شیر ہوندے آ۔ اکو گھر وچ دو دو ببر شیر اور عبدالرحمن بٹ they پنج شیر۔ 7 چک جیمبے نلکا کھوالا، سرگودھا روڈ، فیصل آباد۔ چل دیکھ ذرا، ایس ویلے مڑکو مڑکی ہوئے جسے اور منڈے دی دیکھ ذرا لگ، پورا لگدا ہویا زور۔ اور کاشی وٹو، تاڑی مار دیو ذرا، کاشی وٹو۔ کاشی وٹو۔ آ جا بھئی کاشی وٹو، انعام لے جا چوہدری جاوید گجر صاحب کول۔ محمد افضل صدیق بٹ، شفیق بٹ، نعیم بٹ، اسد بٹ، بٹ برادران، thank you very much, تہاڈی آمد دا بہت زیادہ شکریہ۔ چوہدری جاوید گجر صاحب، چوہدری احسن جاوید گجر اور جناب چوہدری نیلا گجر صاحب چیئرمین، جناب چوہدری ناصر ڈھلوں صاحب پنجابی لہر والے، شہباز شاہین۔ اٹھ چکیاں دے کنے آ جی؟ پورا فسواں کبڈی میچ چلدا ہویا اج میدان دے وچ۔ بھائی جی، سارے پنجابیاں دی نظر، راجہ بشارت صاحب، اچیچے طور تے تہاڈی نظر، دو چار پنجابی دے شعر، سارے پنجابیاں دی نظر۔ راجہ صاحب، بسم اللہ۔ ویلکم کردا نعیم بٹ نوں، اپنے ویر نوں۔ راجہ بشارت صاحب، دو چار شعر۔ لو جی، چار شعر پنجابی دے راجہ بشارت صاحب ریکارڈ کرن گے۔ اسیں باغی ہر قانون دے، اسیں مندے اکو پیار۔ اسیں باغی ہر قانون دے، اسیں مندے اکو پیار۔ سانوں روپ کچہری پجدی، سانوں منصف پجدا یار۔ اسیں سولی اتے نچدے، ساڈی مقتل وچ دھمال۔ سانوں موت ولا کے لنگھدی، اسیں ہونی دیندے ٹال۔ اسیں سورج دھونوں پھڑ لیا، اسیں تارے دتے نتھ۔ ساڈے پیر ہوا دی کنڈ تے، ساڈے امبروں اگے ہتھ۔ اسیں چیتر قیدی کر لیا، اسیں پوہ نوں دتا ساڑ۔ ساڈی اکھ وچ ساون وسدا، ساڈے دل دے اندر ہاڑ۔ اسیں ٹھیک نشانے لاوندے، ساڈے سدھے جاون تیر۔ اسیں ٹوٹے کریے چن دے، اسیں بدل دئیے چیر۔ اسیں گبھرو دھرت پنجاب دے، ساڈے جمدے پتر شیر۔ سانوں ویری گدڑ جاپدے، سانوں کوئی نہیں سکدا گھیر۔ اسیں یار نوں کعبہ مندے، ساڈے دل دے وچ مسیت۔ سانوں جدھر سجن دسیا، اسیں اودھر دتی نیت۔ جیہڑا پنجابی آ، پنجاب دی دھرتی لئی تاڑیاں مارو۔ جیہڑا بنگال چوں آیا، اوہنوں آپاں کہنا کوئی نہیں۔ جناب، بہت زیادہ شکریہ۔ شکریہ جناب راجہ بشارت صاحب، جناب مٹھے پنجابی بولاں توں خوش ہو کے جناب 1000 روپے دا ستکار اور امجد خان صاحب ولوں وی انعام، چوہدری جاوید گجر صاحب ولوں، چوہدری اعجاز والا صاحب، بھا جی تہاڈے پیار پریت دا بہت زیادہ شکریہ، حوصلہ افزائی دا۔ اچھا یار، اک اعلان ہور دس دواں، اک کبڈی دے جیہڑے پروموٹر آ، اوہناں دے حصے، غلام اللہ سنگھیڑا کتھے اے؟ غلام اللہ سنگھیڑا، کبڈی پاکستان، 56 کیالے ٹورنامنٹ ہویا، جیہدے وچ تن کھڈاریاں نوں، مچھو نوں، غلام فرید ٹوکے نوں اور نوید جٹ نوں موٹر سائیکلاں دتیاں ساڈے بھائی نے، مظہر اللہ یار صاحب نے۔ اور اوسے میچ دے وچ دو 125، اک مشرف جاوید جنجوعے نوں، اک مانے لدھیانویے نوں جناب ساڈے ویر مظہر اللہ یار صاحب نے دتا۔ اسیں ایہناں کبڈی پروموٹراں دا بہت زیادہ شکر گزار ہاں۔ مظہر اللہ یار صاحب نے اک 125 مشرف نوں دتا، اک 125 جیہڑا ہے اوہ دتا مانے لدھیانویے نوں۔ آ جا توقیر، آ کے اپنا انعام لے جا سوہنے۔ جناب چوہدری جاوید گجر، جاوید گلوز والے، ہمیشہ دی طرح نوٹاں دی برسات، مایا دے گپھے۔ ہاں جی جناب، کیہدا پوائنٹ آ جی ایہہ؟ رانے بھولے دا۔ آ جا بھئی رانا بھولا، آ کے اپنا انعام لے جا۔ ہاں جی بھولا جی، اودھروں رانا عمران بھولا صاحب۔ اللہ خیر کرے۔ لو جی، آ دیکھ لو، ایہی کم انج ای چلدے بھائی جی۔ ٹھیک ہے جی، کھڑ جاؤ ذرا۔ بھائی جی دیکھو، میں گل کر رہیا سی کہ مظہر اللہ یار صاحب نے دو 125، اسد بٹ the S ویلے ریڈ۔ پہلے آپاں دیکھ لئیے۔ پریس دیکھ ذرا، ایہہ وڈے ویراں دا سکھایا، صدقے جاواں، جوڑا کر لیا قابو۔ لے بھئی تاڑی مارو ذرا رانے انصر لئی وی۔ تہانوں پہلے وی میں دسیا سی، گٹے تے سٹ لگی سی۔ ایہہ چوہدری جاوید گجر صاحب دے پیار لئی اسیں کہیا سی، اوئے ہوئے صدقے۔ چیک کریو جی ذرا، نعیم بٹ صاحب جی، چیک کریو ذرا۔ سٹ محسوس کر رہیا، اللہ سوہنا سکھ رکھے، ماپیاں دے کالجے ٹھنڈ رکھے، ویراں دا شملہ اچا۔ میں گل کر رہیا سی، مظہر اللہ یار صاحب نے، ہاں، اسد بس کر جی، جاوید گجر صاحب کہندے اسیں دیکھ لیا، کھیڈ بہت سوہنا، رب سوہنا بری نظر توں بچائے۔ مظہر اللہ یار صاحب نے اک 125 مشرف نوں دتا، اک مانے نوں دتا، تن منڈیاں نوں ہور موٹر سائیکلاں دتیاں۔ اور چوہدری امجد جٹ صاحب ساڈے 56 جیم بے کیالے والے۔ بھائی جی سارے اعلان قائم ہو کے سنو ذرا۔ دیکھ آپاں ذرا ریڈ دیکھ لئیے جی، کاشی وٹو دا ایہہ پوائنٹ ہو گیا۔ اج وٹو آ کے اپنا انعام لے جا، چوہدری جاوید گجر صاحب۔ چوہدری امجد جٹ صاحب گھوڑی انعام دے رہے آ، گھوڑی انعام دے رہے آ رانے عمران بھولے نوں اور موٹر سائیکل دے رہیا اک اویس جٹ نوں، اک رانے عثمان نوں۔ تاڑیاں مارو چودھری امجد جٹ صاحب ولوں وی انعام۔ اک مہینے بعد انشاءاللہ میچ ہو رہیا، جیہدے وچ کمنٹری ہے، تگڑا پٹاکیاں والی کبڈی کراؤنی امجد جٹ صاحب کہندے آ، جس چ گھوڑی رانے عمران بھولے نوں، موٹر سائیکل اویس جٹ نوں اور موٹر سائیکل رانے عثمان نوں۔ ایہہ بائی جی اینیاں موٹر سائیکلاں ایہہ کبڈی والیاں کول ہو گئیاں اور گھوڑیاں وی اینیاں ہو گئیاں۔ لے وی بلے بلے کروا تی آ۔ اوتھوں انعام چودھری جاوید گجر صاحب کول، حافظ صاحب لے لو۔ حافظ صاحب نوں ویسے وی جناب ساڈا پیار آ، ساڈا چھوٹا وی۔ توقیر اور ٹکر دیکھ ذرا، عبداللہ لگ گیا، عبداللہ ورک نے کر لیا قابو۔ جیو ببر شیرا، ایہہ 8 چک 5 گرائیں دا ساہن ایس ویلے ڈکیا پورا توقیر ڈھلوں نوں۔ ٹک ٹک چلدی گھڑی، فضل حق گجر۔ دیکھدے آں جی پوائنٹ کیہدا ہوندا۔ جناب پوائنٹ ہو گیا عبداللہ ورک۔ اب آ جا وی ورک، عبداللہ ورک ایدھر میرے ول آؤنا سوہنے۔ آ جا وی اپنا انعام لئی جا۔ چودھری جاوید گجر صاحب، جاوید گلوز والے، چودھری احسن جاوید گجر، چودھری نیلا گجر صاحب۔ لو جی، ایس ویلے دیکھدے آں بابا وقاص چٹھہ، تاڑی مارو ہمایوں والے واسطے ذرا۔ آؤ جاندا ای شاں کر کے۔ سوہنا ایہناں تاں کر لیا وی۔ اذان دے احترام چ میں مائیک بند کرن لگا، لیکن پیسے لین والے تسیں نہیں بند کرنے۔ آ جا ہمایوں، ایدھر آ جا۔ آ جا چوکھیا۔ او یار تاڑیاں مار دیو۔ اوئے ہوئے ہوئے، کالی ایدھر آ، صدقے جاواں۔ ایہدا ناں کالی ایس لئی رکھیا، نظر نہ لگے۔ کالی آ جا وی، ایہہ 1000 والا جپھا سی، ایہہ 500 والا نہیں۔ ایہدا ناں کالی ایس لئی رکھیا، نظر نہ لگے۔ اونج منڈے دا رنگ رُنگ تاں صحیح اے۔ ہو گئی جی تاں۔ ہاں جی، مدثر مچھو۔ آئے ہائے، اڈدیاں سٹ لیندا ای ویریا۔ ایہہ مدثر مچھو کہندے ای ایہنوں۔ ایہہ چٹھہ، تاڑی مارو چٹھے واسطے۔ چٹھیا، انعام وی اپنا لے جا وی آ کے۔ آ گیا رانا عمران بھولا اور ایہدے استاداں نے ایہدے واسطے گھوڑی دا اعلان کر تا۔ رانا عمران بھولا، لے وی گھوڑی دا اعلان ہو گیا تیرے واسطے، چودھری امجد جٹ 56 جیمبے گھیالے والے اوہناں ولوں، اور رانے عثمان لئی موٹر سائیکل اے اور اک موٹر سائیکل اویس جٹ لئی اے۔ آہ منڈا گھوڑی والا، ایہہ نیلی گھوڑی والا جاندا ای منڈا، دیکھ ذرا۔ اور رانا انصر ڈکدا اے، تاڑی مار دیو رانے نوں، رانا ڈکن ڈیا سی جی۔ بھولیا آ جا، اپنا انعام لے، رانا عمران بھولا۔ کاشی وٹو، کاشی وٹو ایس ویلے بولدا اے دھاوا۔ 8 چک 5 گرائیں دے وچ تگڑا آل پاکستان اوپن کبڈی میچ، پورے پٹاکیاں والی کبڈی۔ آ دیکھ لے پت پنجاب دے، جیویں سجرے پھل گلاب دے، انج پھردے وچ میدان دے، جیویں ہاتھی پھرن نواب دے۔ دھوڑاں پٹدے دھرتی دے کالجے شیک کردے ہوئے، ماواں دے ساہن پت، پوری اڑ پھس والی کبڈی دکھاؤندے ہوئے۔ ہمایوں والا، یوسف والا۔ اچھا، ایتھے خالد والا صاحب، خالد والا صاحب ایدھر آیو ذرا۔ چودھری خالد والا صاحب۔ ایس ویلے دیکھدے آں، ہمایوں والے نوں قابو کیتا بابے وقاص چٹھے نے۔ بھریا ہویا لک، کہندے نیں لک دوالے بانہاں تے اوکھیاں کر تیاں راہاں۔ چودھری خالد والا صاحب، سٹیج تے ایتھے اک کرسی پہنچایو ہور، اک کرسی پہنچایو ایتھے۔ تاڑی مار دیو ذرا بابے وقاص چٹھے لئی۔ آ جاؤ جی بابا جی، ایدھر آؤ، بسم اللہ۔ چودھری جاوید گجر صاحب، جاوید گلوز والے، چودھری احسن جاوید گجر، چودھری نیلا گجر چیئرمین۔ اور بائی جی، جیہڑیاں ساڈے انٹرنیشنل ایونٹ ہوندے آ نا، باہروں ساڈے پروہنے آؤندے کبڈی دے، اوہناں دی وی پوری سیوا کرن والے آ ایہہ چودھری جاوید گجر صاحب، چودھری جاوید گجر صاحب۔ اچھا جی، ٹھیک اے بھا جی۔ دیکھدے آں توقیر ڈھلوں، مانی ملی اور دوجی کنی علی والا۔ مانی ملی نے دھون تے رکھیا ہتھ، شتیری ورگی بانہہ، کٹ ماریا، دیکھ ذرا۔ مشرف جاوید جنجوعے وانگوں کٹا ماردا۔ آئے ہائے، صدقے وی صدقے۔ آ جا ڈھلوا، ڈھلوا آ کے اپنا پوائنٹ انعام لے جا۔ اوتھے منگی سی۔ جناب جاوید گجر صاحب کول، اپنا انعام لے جا۔ حافظ عاصم، آصف مولے دا نکا ویرا، 52 جیمبے ملاں پور پنڈ اے۔ چل وی سوہنا قد کاٹھ، سوہنی پوری دا حافظ، رب سوہنے دا قرآن وی سینے چ بھریا ہویا اور میداناں چ وی دھوڑاں پٹدا۔ دیکھ بابا وقاص چٹھہ لگا، اڈ کے لگا، پر حافظ صاحب کہندے آ میں تاں پنڈے تے مکھی نہیں بہن دیندا۔ ہو گیا جی حافظ صاحب، حافظ صاحب آ جاؤ، اپنا انعام وی لے جاؤ۔ حافظ عاصم صاحب۔ کاشی وٹو، محمد افضال صدیق بٹ، کپتان پاکستان کبڈی ٹیم محمد نعیم بٹ، محمد شفیق بٹ اور چھوٹے میاں اسد بٹ۔ بہت سوہنا ناں ہے، ساڈی کبڈی دے میداناں دی جان ہے بٹ برادران آف 7 چک جیمبے نلکا کھوالا۔ جناب عبدالرحمن بٹ they سوہنے پنج سپوت ہے، رب سوہنا بری نظر توں بچائے۔ علی والے نے پھاٹک لا لیا۔ ایہہ صفدر پھاٹک دا پنڈ ہے، ایہہ مانتی والے۔ صفدر پھاٹک وی ایسے دھرتی دا پالا ہے، جم پالا ہے، ایسے دھرتی دا لاڑا۔ لے بئی علی، تاڑی مار دیو علی واسطے، سارے تاڑی مارو ذرا۔ میدان وی علی the, point وی علی دا تے نعرہ وی علی دا۔ پنج نعرے پنج تنی، 1.25 لکھ نعرہ حیدری۔ آ جا بئی علی، آ جا۔ پوائنٹ we علی دا، میدان وی علی دا، اور آ جا بئی علی، اپنا انعام وی لے جا ذرا۔ علی آ جا، مساں تے لگا جفا۔ چل بئی پوما، اور پومے نے دھون آئے ہے نال۔ دیکھ ذرا پوما، ایہہ وی بٹاں دا شاگرد آ، بٹاں دی اکیڈمی دا ہیرا، بہت سوہنا کھڈاری ہے۔ علی والا تگڑا سٹاپ کیتا اور پورا مان ستمان ستکار چودھری جاوید گجر، گجر برادران، چودھری نیلا گجر، چودھری احسن جاوید گجر صاحب ولوں۔ چل بئی ببر شیرا۔ رانا عمران بھولا، آ جا بئی، اپنا انعام لے جا۔ رانا عمران بھولا آ کے اپنا انعام لے جا۔ میدان دے وچ ایس ویلے دیکھ عظیم چٹھا اور مانی ملی۔ فضل حق گجر صاحب کہندے ڈبل ٹچ، پوائنٹ ہو گیا ہے عظیم چٹھے دا۔ آل پاکستان اوپن کبڈی میچ اج اٹھ چک پنج گرائیں بالیاں دے پنڈ دھوڑ پٹ پروگرام ہویا۔ وسیم کمبوہ ورگے انٹرنیشنل سوہنا کھڈاری، لاڑا ساڈے پاکستان دا، ندیم کمبوہ دا ویرا ایہدا۔ چل بئی ٹکر ہوئی، بابا وقاص چٹھا، چڑھائی تاں پوری اے، دیکھ پر رب جیہنوں دوے۔ چل بئی وسیم کمبوہ، کمانوں چھٹے تیراں نوں، اور بابا وقاص چٹھا لت کر لئی قابو۔ بھائی جی، تاڑیاں مارو چٹھے واسطے ذرا، ایس ویلے لگدے ہوئے زور۔ اور دیکھ ذرا خوشی دگاں والیاں وانگوں لگا۔ تاڑی مارو بابے وقاص چٹھے لئی۔ آ جاؤ جی چٹھا صاحب، ایدھر آؤ ذرا۔ بابا وقاص چٹھا، چودھری جاوید گجر، چودھری احسن جاوید گجر اور چودھری نیلا گجر صاحب ولوں اپنی سوہنی انکھی ریت دے مطابق ہر کھڈاری نوں مان ستمان ستکار دیندے ہوئے۔ توقیر ڈھلوں، توقیر ڈھلوں ایس ویلے، مانی ملی، عبداللہ ورک، اویس جٹ۔ عبداللہ ورک چڑھائی کیتی اے، ہو گیا ای ڈھلوں۔ آئے ہائے، ڈھلوں دی وکھری ٹور اے بھائیا، باہروں باہر ہی لاہور اے بھائیا۔ آ جا، آ جا ڈھلوں، آ جا، اپنا انعام لے جا۔ چودھری ناصر ڈھلوں صاحب وی اس میچ دا سواد لے رہے آ۔ ہمایوں والا، باز وانگوں کھلاریاں ہوئیاں باہاں اور رانے انصر نال ٹکر۔ ایہہ وی بٹ اکیڈمی دا ہیرا ہے، افضال صدیق بٹ they چنڈے ہوئے شاگرد ہے۔ ہمایوں والا، یوسف والے دا پت، تاڑی مار دیو یارا والے واسطے یارا، تگڑا پوائنٹ ہے۔ آ جا بئی والیا، اپنا انعام وی لے جا سوہنیا آ کے۔ ہمایوں والا، آ کے اپنا انعام لے جا۔ ملک عبدالرحمن پیرو اور شہباز شاہین۔ علی گجر صاحب، ویلکم جناب، ویلکم۔ چودھری علی گجر صاحب، جی آیاں نوں، دھن بھاگ۔ ویلکم جناب چودھری علی گجر صاحب، مان ودھایا ساڈا جاں۔ آ جا بئی ہمایوں والا اور ملک عبدالرحمن پیرو اور شہباز شاہین، لکھ دیو کیہڑے کیہڑے کھڈاریاں دے انعام آ۔ شاہ جی سپورٹس میاں شبیر سمندری والے، اوہناں ولوں۔ آئے ہائے، ایدھر دیکھ بھائی، پیچا پے گیا، دیکھ ذرا۔ ایس ویلے ایہہ مدثر مچھو تاں نہیں کتے لگ گیا؟ ہاں بئی چوکھیا، جیہدی ایہدے نال ٹکر ہووے، اوہ داتا صاحب دے گئی سکھ دا جان واسطے۔ چل بئی چل، مدثر ڈھلوں، مدثر مچھو آکھدے آ۔ پہلے شری گرو نانک گردیو، آئے ہائے، تاڑی مارو ذرا۔ گرپرب کبڈی ٹورنامنٹ دا وی بیسٹ ہویا سی۔ آ جا مچھو، ایدھر آ پت، مچھو ایدھر آ۔ ایہہ 1000 والا جپھا سی۔ چودھری علی گجر، چودھری علی گجر بھانجے چودھری جاوید گجر صاحب دے۔ اور جناب ایس ویلے رانا عمران بھولا۔ چودھری علی گجر صاحب، سواد وی آؤن ڈیا کبڈی دا۔ ہاں جی، دیکھ ذرا، آ لگ گیا جی میرا عارف ڈھاباں والا، عارف ببر شیر سٹاپر۔ دیکھ منڈے دی گز چوڑی چھاتی ہے۔ ایس ویلے ڈکنے دیاں کوششاں اور رانا عمران بھولا، تاڑی مارو ذرا بھولے واسطے۔ بھولے آ جا، سٹیج تے آ جا۔ بھولے آ جا، سٹیج تے آ جا سوہنیا۔ مدثر مچھو، ایس ویلے پاکستان the top دیاں سائیڈاں دونے پاسے۔ اور چودھری علی گجر، بھانجا چودھری جاوید گجر صاحب دا۔ جناب پورا چودھری علی گجر نوں سواد آ رہیا کبڈی دا، مینوں دسدا۔ سواد لیندے ہوئے ایس ویلے سارے متر۔ دیکھ ذرا ایس ویلے پوری تگڑی کبڈی، اک اک پوائنٹ لئی پوری ٹکر ہے۔ اور پوائنٹ ہو گیا بھائی جی کاشی وٹو دا۔ جی ٹھیک آ جی، اوکے کرو، اللہ دے سپرد۔ کیہنوں دکھاؤنے آپاں جی؟ ایدھر نوں ہو جاؤ۔ پچھے ہو جا، پچھے، پچھے آ جا۔ کاشی وٹو آ جا بئی، چودھری جاوید گجر صاحب ولوں اپنا انعام وصول کر لا۔ آ گیا بئی حافظ عاصم، حافظ عاصم اور کالی چیمہ۔ آئے ہائے، کالی جیہڑا گٹ پھڑ چھڈیا نا پت اگے، اینا سواد آیا رب دی سونہہ۔ پورا تگڑا جپھا، پورے میچ دا سب توں تگڑا جپھا کالی چیمے نے کیتا۔ پوائنٹ حافظ صاحب دا۔ حافظ صاحب آ جاؤ، اپنا انعام لے جاؤ۔ حافظ صاحب اپنا، میچ is over. ایہدے نال اک ہور لاویں لیڈ یار، تقسیم انعامات کرائیے۔ ایہدے نال اک لیڈ ہور لاویں۔